خدا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نسدے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلاں گوہاں سپ سانیاں زمین لب لئی کھڈاں چ رہائشی تسکین لب لئی کھڈاں چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کیدا سکھا نال جیندے نے سنو ایک ہور وی مثال سونےو دساں اللہ پاک دا کمال سونےو لکڑاں چ کون تے سیوک چل دی لکڑاں تے کون تے سیوک پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لاؤ کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لاؤ لومڑاں تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نت کھاندے یارو رج روٹیاں ان سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد بند کر چھڑی میں تینوں کیا مٹھا کروں کوئی بند کر میں کیا تینوں ہلکا چلاؤ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا
إنك أنت العليم الحكيم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين إذ قال له ربه أسلم جدوں کیا رب کائنات نے حضرت ابراہیم علیہ السلام نو اسلم تسی فرما بردار ہو جاؤ. حضرت ابراہیم علیہ السلام نے کیا قال اسلمت میں اللہ فرما بردار ہو گیا ہاں لرب العالمین اس اللہ واسطے اس رب واسطے جڑا پورے جہاناں نو پالن والا ہے. سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی جڑا کم کرنا ایک واری کریا کرو تو ہی اون جان چ رہندے ہو. ذوالجلائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا ہے گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. صاحبوں اور ساتھیوں گزشتہ جمعہ جس دے اندر سیرت سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا بیان کیتا سی میں اور گزشتہ جمعہ ایمرجنسی کسی مجبوری دی بنیاد تے منو کتے جانا پیا ورنہ میرا دل نہیں کرتا کہ میں تھوڑی زیارت تو محروم رہا. مینوں پتہ ہے بڑی بڑی دور تو دوست احباب
تشریف لے نے. اللہ تعالیٰ تھوڑا آنا اپنی بارگاہ قبول فرمائے, میرا سنانا تھوڑا سننا قبول فرمائے. اچھی کہو آمین. تو اج دا یہ مبارک اور مقدس خطبہ جمعہ جو کہ واقعہ اور سیرت جد الانبیاء حضرت بابا جی سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ میں کرنا چاہنا, اور اگلا جمعہ انشاءاللہ تعالی حضرت اسماعیل علیہ السلام دی سیرت اور انہاں دا واقعہ بیان ہوئے گا. بہت گھٹ علماء نے جڑے حضرت اسماعیل علیہ السلام دی سیرت دا تذکرہ کر دے. بڑی توجہ دے نال, کامل استغراق دے نال, مکمل یکجہتی دے نال, ہمہ تن سراپا گوش بن کے عرشاں والے رب دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دے سچے اور میٹھے فرامین سنیے. حضرت ابراہیم علیہ السلام دی پوری زندگی امتحانات دے اندر گزری ہے. بڑے بڑے اوکھے پرچے, بڑے بڑے مشکل امتحانات تو حضرت ابراہیم علیہ السلام نو گزاریا گیا ہے, لیکن صدقے جاواں انہاں دے پائے استقامت تو کہ حضرت ابراہیم علیہ السلام دے پاؤں جڑے نے وہ ڈگمگائے نہیں, بلکہ ہر پیپر دے وچوں میرا خلیل 100 نمبر لے کے پاس ہوئے, اور ہر ازمائش اور امتحان دی پٹھی دے وچوں میرے خلیل کندن بن کے نکلے. اور پھر مزیدی بات یہ کہ زمین دی دھرتی تے تنے تنہا حضرت ابراہیم علیہ السلام نے تے یا کچھ دیر تو بعد انہاں دے پتیجے حضرت لوط علیہ السلام آپ دے نال ملے. باقی آپ اکثر فرمایا کردے سن اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض. اللہ تو آسمان تے کل ہے, تیرا خلیل زمین تے کل ہے. لیکن اللہ دی اکائی تے یکتائی تے خدا دی احدیت تے سمدیت, خدا دی الوہیت تے ربوبیت دا ڈنکا میرے خلیل نے بے تڑک ہو کے بجایا ہے. نہ قوم دیاں تمکیاں کو گھبرائے, نہ قوم دے بے رخی انداز دے کولوں گھبرائے, نہ باپ دے کولوں گھبرائے. جتھے اللہ دی توحید دا موقع بنیا بیان کرن دا, اتھے گڈ کے رب دی توحید تے اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دا اعلان کیتا ہے. میں گزشتہ جمعے دسیا سی کہ اپنے باپ نو واز کر رہے ہیں, کتے قوم نو واز کر رہے ہیں, جدے اندر ایک شک رہ گئی کہ حضرت ابراہیم علیہ السلام رات دا ٹائم ہے, عمر بالکل تھوڑی ہے, تے آسمان دے اتے اللہ نے کئی نشانیاں اپنے خلیل نو وکھائیاں, تے انہاں نشانیاں نو ہی دلیل بنا کے سوال بھی خود کرتے ہیں اور وہ دی تردید بھی خود کر رہے ہیں. نبی ہمیشہ بچپن تو ہی فہم و فراست دا مرقع اور مجسمہ ہویا کرتا ہے. نبی شروع تو ہی ذہین ہویا کرتا ہے, عقل مند, دانائی دا محور تے مرکز ہویا کرتا ہے. تے باپ نو قرآن کی کہندا ہے, اللہ فرماندے نے وَكَذَلِكَ نُرِي ابراہیم ملکوت السماوات والارض وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. اللہ فرماندے نے اسی ابراہیم علیہ السلام نو زمین تے آسمان دے اندر اپنیاں نشانیاں وکھائیاں
اپنی قدرت دے کرشمے وکھائے، اپنی الوہیت تے ربوبیت دے کرشمے دکھائے۔ انہاں دے اندر اے وی سی فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَآ كَوْكَبًا قَالَ هَذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا يُحِبُّ الْآفِلِينَ۔ رات دا ٹائم ہے، رات چھا جاندی ہے، رات دا اندھیرا غالب آ جاندا ہے تے آسمان دے اُتے ایک تارا ویندے نے، ستارے ٹمٹما رہے نے۔ ایک ستارہ نبی ابراہیم علیہ السلام نے ویکھیا ہے تے آندے نے قال ھذا ربی، ابا جی اے جڑا ستارہ ہے اے ہی میرا رب ہے۔ ستارے ویکھے، سیارے ویکھے تے آپ ہی سوال کیتا ابا جی اے میرا، کیونکہ قوم سیاریاں دی پوجا کردی ہی، چند دی پجاری سی، سورج دی پجاری سی، پتھراں دی پجاری سی، درختاں دی پجاری سی، پتہ نہیں کنے کو خدا سن، 5000 خداواں دی قوم پجاری سی۔ ہر فرد دا تے مرد دا، ہر عورت دا خدا وکھرا وکھرا ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے اے جڑا ستارہ ہے نا ابا جی اے میرا رب ہے۔ ویندیاں ویندیاں فلما افل قال لا احب الآفلین، ستارہ جڑا وہ مٹ جاندا ہے تے آندے نے ابا جی جڑا چھپ جائے، جڑا مٹ جائے میں انہوں رب مندا ہی نہیں۔ وہ سمجھ آ رہی جے؟ اسی بھی یہ گل کہنے ہاں جڑا مر جائے، جڑا مٹی چ چھپ جائے وہ مشکل کشا، بولو بولو بولو، وہ حاجت روا، وہ مختار کل، وہ گنج بخش رنج بخش نہیں ہوندا، وہ لجپال نہیں ہوندا۔ ساڈی بھی دعوت ہے ہی، حضرت ابراہیم دے عقیدے تے، حضرت ابراہیم دی سیرت تے، حضرت ابراہیم دے موقف تے، حضرت ابراہیم علیہ السلام دے مسلک اور منہج تے، اس دور دے اندر ایس کتاب دے اتارن والے دی قسمیں اگر کوئی جماعت کھڑی ہے تو اس جماعت دا نام مسلک اہل حدیث ہے۔ جس طرح حضرت ابراہیم علیہ السلام دی رگ رگ دے اندر، میرے خلیل دے خون دے قطرے قطرے دے اندر اللہ دی اکائی تے خدا دی تنہائی جری سی، وہ پیوست ہوئی سی، اس طرح مسلک اہل حدیث ہوئے، اہل حدیث دا فرد و بشر ہوئے، اہل حدیث دا بچہ بچہ ہوئے، ساڑھے بھی خون دے قطرے قطرے دے اندر اللہ دی توحید، خدا دی یکتائی تے خدا دی تنہائی جری پیوست ہے۔ اہل حدیث دا سر کٹ سکتا ہے، غیر اللہ دی آستانے تے جھک نہیں سکتا۔ میرے خلیل الرحمن علیہ السلام دا انداز ویکھو، ابا جی جیڑا چھپ جائے وہ مشکل کشا، بولو بولو، یہ توحید دی وجہ تو ہی رب نے قیامت نو سانو پنے نگانا ہے۔ ہاں کیونکہ گناہ بڑے نے، غلطیاں بڑیاں نے، قیامت نو آواں گے اللہ دا دربار ہوئے گا، کہاں گے اللہ گناہ بڑے لے کے آئے لیکن تیری ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرایا، تیرے نبی دی سنت چ بدعت دی ملاوٹ نہیں کی تھی۔ انشاءاللہ اہل حدیثو، بریلوی بھائیو، سنی بھائیو، آنے والو، خدا را اپنے عقیدے نو شرک دی امیزش اور شرک دی ملاوٹ تو پاک کر لے۔ خدا دی قسم کھا کے کہینا دوسرے گناہ تیرے رب نے رحمت دی چادر چی ہنگال کے پرا کر چھڑنے نے۔ دیکھنا آندے نے اللہ، آندے نے ابا جی جیڑا چھپ جائے لا احب الآفلین، میں او دینا محبت کردہ ہی نہیں۔ جیڑا دنیا تو مر جائے، جنہوں آپ کفنان دے دفنان دے نے، آپ مٹیاں پاندے نے، اسی بھی انہاں نہ محبت کر دے، بولو بولو، جیڑا مر جائے مشکل کشا، جیڑا مر جائے حاجت روا،
جڑا منامی مٹی چ چھپ جائے وہ مختار کل لاجپال غریب نواز نہیں ہوندا فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين ہائے ہائے جنہ قرآن تو مٹھے اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما تے جنہیں آئے نہیں اللہ انہ دے سینیاں نو قرآن دی خوشبو نہ معطر فرما تے قرآن دی روشنی نہ منور فرما اللہ اللہ جدو ویکھیا نا چند اپنے جوبن چاہندا ہے چند دی روشنی پھیل جاندی ہے تے آندے نے ابا جی قال ھذا ربی ابا جی اے چند میرا رب ہے فلما افلا جدو چانوی ٹر گیا قال لئن لم یہدنی ربی فرمایا جڑا چانے اے میرا رب نہیں ہے تے چھپ گیا اے منو ہدایت دے سکدا ہی نہیں ہائے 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 لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ اے جڑی قوم چند دی پوجا کر دی ہے انہاں نو میں گمراہ وینا میں پیا فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَذَا رَبِّي هَذَا أَكْبَرُ جدوں سورج طلوع ہوندا ہے آندے نے ابا جی اے وی میرا رب ہے تے اے سب تو وڈا رب ہے ہاذا اکبر سب تو وڈا رب فلما افلت جدو سورج غروب ہو گیا تے آندے نے قال یا قوم ہائے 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 قال یا قوم انی بریء مما تشرکون فرمایا میں اس چیز تو بری ہاں جڑا تسی اللہ دی ذات نہ شرک کر دے ہو اللہ اللہ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین میں تے اس رب دی طرف متوجہ ہاں میں تے او داتا بیادار ہاں جس رب نے زمینہ تے آسمانہ نو پیدا کیتا ہے تے مشرکو میں تھوڑے شرک تو بالکل بری ہاں میں مشرک نہیں وَحَاجَّهُ قَوْمَهُ قَالَ أَتُحَاجُّونِّي فِي اللَّهِ وَقَدْ هَدَانِي وَلَا أَخَافُ مَا تُشْرِكُونَ بِهِ إِلَّا أَن يَشَاءَ رَبِّي شَيْئًا وَسِعَ رَبِّي كُلَّ شَيْءٍ عِلْمًا أَفَلَا تَتَذَكَّرُونَ اے میری ایک قوم ہے تسی میرے رب دے بارے چ میرے نہ جھگڑا کیوں کر دے ہو کیوں جھگڑ دے ہو میرے نہ اللہ دی اکائی تے تنہائی تے یکتائی دے بارے چ اتحاجونی تسی میرے نہ جھگڑا کیوں کر دے ہو فی اللہ اللہ دے معاملے چ ولا اخاف ما تشرکون به شیئا بھی الا ان یشاء ربی فرمایا میں ڈردا نہیں جو تسی شرک کر دے ہو میں نہ کو ڈردا نہیں ہے جڑے تساں رکھے نے تے میرا تے عقیدہ اے وے جو کردہ ہے او رب بھی کردہ ہے جویں میرا رب چاہے اوویں ہی ہوندا ہے واسیع ربی کل شیء علما میرے رب دے ہاں ہر چیز دا علم جیڑا بڑا وسیع ہے افلا تتذکرون کیا تسی عقل نہیں کر دے آئیے ایتھے تے واز ہو رہی ہے تو ان پارا نکل آیا 17واں سورت دا نام ہے سورہ الانبیاء تے اللہ فرمان دینے اعلان کر کے کہہ دیو وَلَقَدْ آتَيْنَا رُشْدَهُ وَلَقَدْ آتَيْنَا
ابراہیم رشدہ من قبل وکنا بہ عالمین اذ قال لابیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون قالوا وجدنا آباءنا لها عابدین قال لقد كنتم انتم وآباؤكم في ضلال مبين قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبين اللہ اللہ حق اللہ حضرت ابراہیم علیہ السلام قوم سامنے میں تے ہن اللہ دی اکائی دا ڈنگا وجا رہے نے تے آندے نے میرے ابا جی تے میری قوم باپ تے قوم نو دعا نو برابر رکھے ہے کتے کلے ابا جی نو واز کیتا ہے کیونکہ توحید دا آغاز ہمیشہ اپنے تو شروع ہوتا ہے نبی علیہ السلام نے بھی جدوں اعلان کیتا تے صفا دی پہاڑی تے چڑھ کے سب تو پہلے اپنے نو کٹھیاں کیتا ہے تے کی آندے نے قولوا لا الہ اپنے نو کیتا ہے نا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم کہ سب تو زیادہ مخالفت پھر اپنے ہی کیتی ہے بول دے نہیں کتے شیب ابی طالب دی جیل چ بند کیتا 2.5 سال تک بیوی بچیاں سمیت شیب ابی طالب دی جیل کتے سی پہاڑ دے نال مکے دے نال پہاڑاں دے وچ سی 2.5 سال تک بیوی آقا فرماندے نے انہیں میں مجبوری تے تنگی دے دن کٹے کہ میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا ساڑھے واسطے تے توحید سانو ایویں ہی لب گئی ہے نا اور توحید دی قدر پوچھنی ہے تے بلال حبشی کو پوچھ توحید دی قدر پوچھنی ہے تے حضرت اما سمیہ کو لو پوچھ توحید دی قدر پوچھنی ہے تے بی بی زنیرہ کو لو پوچھ نبی دے یاراں کو لو پوچھ آل یاسر کو لو پوچھ عبداللہ بن ارواحہ کو لو پوچھ جنہ دے ٹکڑے کر کر کے پہاڑ اپنا کرائے دے اندر سر دیتا گیا اما جی آسیہ کو لو پوچھ سانو تے توحید لبی ہے موحد دے وچ پھر بھی اسی قدر نہیں کر دے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام آدھے نے میری قومیں تے میرے ابا جی تماثیل جڑی ہے تمثیل دی جمع ہے عربی دے اندر تمثیل کیا جاندا ہے جڑا اپنا پتھر دا بت نہیں ہوندا اس بت نو عربی چ تمثیل آندے نے بہتے بت ہن تے تماثیل ہوندا ہے فرمایا میری قومیں تے میرے ابا جی اے جڑے بتاں دے تسی مجاور بن کے بیٹھے ہو آکفون دا معنی ہوندا ہے مجاور بننا ایک جگہ تے بہنا وانتم آکفون فی المساجد اتقاف کرن نو کہندے اتقاف بندہ ایک جگہ تے بیندا کہ مختلف جگہ تے بیندا ایک جگہ تے فرمایا تسی اب بتاں دے پجاری بن کے بیٹھے ہو تے بتاں دے تسی مجور بن کے بیٹھے ہو یہ مجوراں دا ٹبر ادوں دا شروع ہویا ہے اے کل دا نہیں یہ نبی ابراہیم دی قوم تو ہی شروع ہویا ہے اے جڑے بتاں دے پجاری بن کے بیٹھے ہو فرمایا ایک کم اچھا نہیں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ کہہ دیو گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان دینے کسے قبر دے اتے مجاور بن کے بہن نالوں بہتر ہے کہ تو تپ دے کولیاں دے اتے بہ جائیں کسے کولیاں دے بہنا گوارا کر لے کسے قبر دے اتے مجاور بن کے نہ بھئی آمینہ دے لال دنیا تو جا رہے نے تو آپ نے دعا کی تھی ہے اللہم لا تجعل قبری وثن یعبد اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنائی
اللہم لا تجعل قبری عیدن، اللہ میری قبر نو ارسگاہ نہ بنائی. یہ پوری کائنات دے سردار دعا کر رہے ہیں تے میرے پیغمبر دی دعا دا نتیجہ ہے اللہ نے قیامت تک اوتھے موحداں دی ڈیوٹی لا دیتی ہے. اور نبی دی قبر نالوں اونچی قبر لاہوریو کہہ دیا ہے؟ بولو تے صحیح یار کی ہویا ہے؟ نبی دی قبر نالوں اونچی کسے دی قبر ہے؟ تے میرے نبی دے صحابہ دی جماعت 1,44,000 صحابہ سن. کسے صحابی نے نبی دی قبر تے کو مجاور بن کے بیٹھے؟ بولو تے صحیح. کسے صحابی نے نبی دی قبر تے اچھاڑا چاہ رہے ہیں؟ نبی دی قبر نو غسل دیتا ہے، پیغمبر دی قبر دا طواف کیتا ہے، نبی دی قبر تے سجدہ کیتا ہے. جے نبی دی قبر دا سجدہ نہیں، طواف نہیں، غسل نہیں، چڑھاوا نہیں، چادر نہیں، تے پھر عام قبراں دا بھی طواف کرنا جائز نہیں. پھر انہاں قبراں دا طواف کیوں کرنے؟ اب میرے کول ویڈیو موجود ہے، شہباز قلندر دی دربار دا طواف نہیں ہوندا؟ ہائے انہوں پوچھو انہوں نے جا کے، وہ آندے نے جی جدہ مکے نہیں جایا جاندہ وہ اتھے طواف کر لے. اور چھپڑی ایک لگی ہے گندے پانی دی دے وچوں بھر آندے نے زمزم میں. رب نے کیا مشرکو جے تھانوں میں نالیاں دا گندا پانی پیا پیا کے نہ ماریا تو مینوں بھی رب کنے کہنا؟ زمزم دے مقابلے کرنا ظالمہ گندے پانیاں دے گٹھراں دے. اللہ میری توبہ، اس روئے زمین تے اگر طواف ہو سکتا ہے تے بیت اللہ تھا، اگر بوسہ دیتا جا سکتا ہے کائنات دے اندر تو حجر اسود ہے. کسے پتھر نو بوسہ دینا جائز نہیں. کسے قبر تے دربار دا طواف کرنا بھی جائز ہے، غسل دینا بھی جائز ہے نہیں، تے مجاور بن کے بہنا بھی جائز نہیں. آندے نے کو قوم آندی ہے کالو وجدنا آباءنا لہا عابدین. ساڑھے جڑے وڈیرے سن وہ انہاں بتاں دے پجاری رہے نے، انہاں بتاں دے مجاور رہے نے. حضرت ابراہیم آندے نے قال لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین. تسی تے تھوڑے وڈیرے سارے کھلی گمراہی دے اندر سن. تے اگو قوم آندی ہے کالو اجیتنا بالحق ام انت من اللائبین. کیا تو ساڑے کول حق لے کے آیا ہے تے اے جڑے ساڑے خدا نے بت نے اینا نہ تو کھیلنا چاہنا ہے، ساڑے نہ تو کھیل تماشا کرنا بیا. حضرت ابراہیم آندے نے قال بر ربکم رب السماوات والارض الذی فطرہن وانا علی ذالکم من الشاہدین. ہائے ہائے اے میری قوم ہے، میرا تے تھوڑا رب اوے جڑا آسمانہ نو پیدا کرن والا ہے تے زمین نو بھی پیدا کرن والا ہے. فرمایا انہیں ہی پیدا کیتا ہے. زمین تے آسمانہ نو پیدا کرن والا کون ہے؟ اللہ. بولیا جے بولیا جے امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فانبتنا به حدائق ذات بهجة ان تنبتوا شجرها اإله مع الله ما كان لكم ان تنبتوا شجرها اإله مع الله بل هم قوم يعدلون. امن جعل الارض قرارا وجعل خلالها انہارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا اإله مع الله بل اکثرهم لا يعلمون. امن يجيب المضطر اذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الارض اإله مع الله قليلا ما تذكرون. اللہ کہنے نے کون ہے جنہیں آسمان نو چھت بنایا ہے؟ بولو نا. تے زمین نو فرش کنے بنایا ہے؟
دنیا دے بابے کسے نو لیاؤ نا تو انہوں کہو کپڑے دا تمبو ہی بغیر باساں تو سانو کھلار دے، تے جنہیں ایڈا وڈا تمبو تان چھڑیا بغیر دیوار تے سہارے تے ستونہ تو وہ دی ربوبیت نو ظالمہ مندہ ہی نہیں. کوئی سہارا تے ٹیک ہے آسمان تھلے؟ وہ ایتھوں آسمان دا جڑا سفر ہے نا 500 سال دا ہے. اے چھت تے پئی ہے 12 فٹ تے 13 فٹ تے پئی ہے نا، اس تو اتلی بھی کوئی 10-12 فٹ تے پئی ہوئے گی. تے رب دی چھت دا وایا کنا ہے؟ ایس چھت دا موٹاپا کنا ہے؟ 6 انچ 7 انچ. تے جڑا رب دی چھت ہے او دا موٹاپا کنا ہے؟ رب دی چھت دا موٹاپا 500 سال دی مسافت ہے. تے ایک لینٹر تو دوجے لینٹر دا وایا بھی 500 سال دا ہے. تے 7 منزلہ لینٹر ہے تو انہیں بین بھی کو نہیں جے پایا. جے انہیں پایا تے دسو کوئی دیوار بنائی ہے؟ کوئی بین وہ بولو تے صحیح کی ہویا ہے؟ کوئی گاڈر جمال کمال وارے ہاں اے ویکھ لے اس رب کائنات دے کارنامے، اللہ دی ربوبیت ویکھ لے، او دی تخلیق ویکھ لے کنی آل ہے. تے او دے لینٹر چ جوڑ بھی کوئی نہیں، تے او دے لینٹر نے ٹوٹنا بھی نہیں، تے او دی چھت نو گھن بھی نہیں جے لگنا. اللہ فرماندے نے کون ہے جنہیں آسمان تو می پایا ہے تے اے جڑے باغات تے بگیچے نے جنہیں تھوان پیدا کیتے نے تے ما کان لکم انتم بتو شجرہا. فرمایا سارے کم کرن دے اندر اے جڑے درختان دے کلے ٹھوکے نے، ویکھ نا نہر دے اتے کنے درخت نے، ایک کلے کنے ٹھوک دیتے نے. الہم اللہ، اے سارے کم کرن دے اندر رب نہ ہور بھی کوئی آئی. اگے اللہ فرماندے نے کون ہے جنہیں زمین نو بچھونا بنایا ہے، وَجَعَلَ خِلَالَهَا أَنْهَارًا، اے نہراں کنے چلائیاں نے سبحان اللہ، تے اے پہاڑ بلندو بالا کنے ٹھوکے نے. اللہ فرماندے نے وید سمندر وَجَعَلَ بَيْنَ الْبَحْرَيْنِ حَاجِزًا، 7 سمندر ویکھ لے نا جنہاں دا کنارہ ہی نظر نہیں آوندا تے او دی گہرائی دا کسے نو پتہ ہی نہیں. الہم اللہ، اے کم کرن چ ہور بھی کوئی ہے ہی، بل اکثرہم لا یعلمون، اکثر لوگ جڑے نے او دی توحید نو جان دے ہی نہیں. امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض. اللہ فرماندے نے کون ہے جڑا بے قراراں دیاں بے قراریاں سندا ہے، کیڑا ہی جڑا بیماراں نو شفاواں دیندا ہے، کون ہے جڑا دکھیاں دے دکھاں نو سکھائی تبدیل کردا ہے، کون ہے جڑی لچاراں تے مجبوراں دیاں پکاراں نو سندا ہے. اللہ فرماندے نے کوئی ہے ہی دنیا دے اندر الہم اللہ، کوئی ہور الہ ہے ہی؟ اگلی اللہ فرماندے نے وہ کون ہے جڑا کائنات دے اندر ہواواں نو چلاندا ہے. امن یہدیکم فی ظلمات البر والبحر ومن یرسل الرياح بشرا بین یدی رحمتی الہم اللہ تعالی اللہ اما یشرکون. امن یبدأ الخلق ثم یعیدہ ومن یرزقکم من السماء والارض الہم اللہ قل ہاتوا برہانکم ان کنتم صادقین. اللہ توحید تے قرآن تے مکدہ ہی نہیں. کیڑا جیڑا دنیا دے اندر پیدا کرن والا انسانیت کائنات دی مخلوق نو پیدا کرن والا کون ہے؟ بولیا جے کون ہے جیڑا رزق دین والا آسمانہ تے زمینہ دے وچوں؟ الہم اللہ، کو ہور الہ ہے ہی؟ رب بار بار آندے نے الہم اللہ الہم اللہ. نال قدرتاں نرم گوریاں نو سخت زمین چو بار لیا نوالا، پھر تنا تے ٹہنیاں کر پیدا،
पत्थर छां दे लई उगावन वाला। लाहौरियो हर एक रुख नूं वेख लवो गौर करके, वक्खो वखरे फुल उगावन वाला। इस काम दा चज नहीं जे किसे नू जग अंदर, इनू जानदा ही कला आसमान वाला। सारा रुख बनाना ते बड़ी गल है, कोई एक पत्थर नहीं बना सकदा। पत्थर जे टहनी नालों टुट जावे, सारा जहान मिल के नहीं ला सकदा। अल्लाह आंदे ने जे मैं पत्थर तोड़ दिया ना ते दुनिया की कोई ताकत जोड़ नहीं सकती, ते मेरे जुड़े नूं कोई बाबा तोड़ नहीं सकता। अगर कोई तोड़ सकता तो लियाओ। अल्लाह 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 हक अल्लाह। तो मेरे भाई अगे अल्लाह फरमाते ने, हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम नूं कौम आंदी है, इब्राहीम छड्ड सारियां गल्लां, आ साडा मेला होण डिया ते चला मेले चलीए। हुण मेलियां दी इब्तदा कित्थों होई? वो बोल ते छड्डो की होया जी? हजरत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी कौम सब तो पहले मेले जांदी सी। आंदे ने छड्ड यार की एवें गल्लां करन, चला मेले चलीए। ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने, ऐ मेरी कौमे अल्लाहु अकबर, फमा ज़न्नुकुम बिरब्बिल आलमीन। हजरत इब्राहीम अलैहिस्सलाम, अब इस तो पिछली है, व इन्ना मिन शिअतिही ला इब्राहीम इज़ जा रब्बहू बेकल्बिन सलीम इज़ काला ले अबीहि व कौमिही माज़ा ताबुदून अइफ़्कन आलिहतन दूनल्लाहि तुरीदून फमा ज़न्नुकुम बिरब्बिल आलमीन फनज़र नज़रतन फिन्नुजूम फ़क़ाल इन्नी सकीम फतवल्लौ अन्हु मुदबिरीन फराग इला आलिहतिहिम फक़ाल अला ताकुलून मा लकुम ला तंतिकून फराग अलैहिम ज़रबम बिल यमीन। तर्जमा सुन लो। कौम कहने लगी चला मेले चली। हजरत इब्राहीम आते मैं बीमार हाँ भाई, मेरी तबीयत ठीक नहीं, सेहत ठीक नहीं। मुहद्दिसीन ने लिखा बीमारी कादी सी, मैनू अल्लाह की तौहीद की बीमारी है, मैं नहीं भाई जा सकता। थानू शिरक की बीमारी, थानू शिरक की बीमारी है, तौहीद तो तुही आवाज़ार हो, तुही जाओ। वो जो कौम चली गई तो उन्होंने जरा बुतखाना सी ना, बुतखाना वाड़े खाना, वाड़ा बुत्तां दा वाड़ा, उन्होंने अगे रखियां ने किस्म किस्म के खाने। तो हजरत इब्राहीम वड़ गए बुतखाने च, कौम तो सारी उधर गई सी। तो भला की आते हैं अला ताकुलून, और खाते नहीं होए। तो मैं आख्या अजकल तो मौलवी का फेरा वजदा ना, उन्हें खा पी जाने हैं भाई, ना तो इन्हों का ही लगना है। बोलते हैं कौन मौलवी को चीज़ छड़ दे जे, अल्लाह माफ़ करे। एवं आते हैं मौलवी भुखे मरते हैं, मौलवी आफर के मर सकता, भुखा नहीं मर सकता, ओवरलोड हो के मर सकता। कहन लगे मेरी एक कौमे, फरमाया पुत्तां नूं आंदे ने अला ताकुलून, तुसी खांदे क्यों नहीं? मालकुम ला तंतिकून, वो बोलते नहीं हो, जवाब नहीं देंगे। पुत्तां नूं आंदे फरागा अलैहिम ज़रबम बिल यमीन फ़अक़बलू इलैहि यज़िफ़ून क़ाला अतअबुदून मा तन्हितून वल्लाहु ख़लक़कुम व मा तअमलून क़ालू इब्नू लहू बुनियानन फ़अल्क़ूहु फ़िल जहीम फ़अरादू बिही कैदन फ़जअलनाहुमुल अस्फ़लीन। इत्थे हुण
12-17 یہ تو سورہ صافات سی نا. میں ذرا پچھوں بھی قرآن پڑھ کے نال ملاواں. جدوں قوم ٹر جاندی ہے تے حضرت وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ اللہ دی قسمیں تو ہی جاؤ تے صحیح ذرا تھوڑے بتاں دا جڑا میں حال کرنا نا ویکھن والا ہوئے گا. أَن تَوَلُّوا مُدْبِرِينَ فَجَعَلَهُمْ جُزَازًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ. اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام نے سوال کیتا بول دے نہیں کھاندے نہیں اور تسی جواب نہیں دین دے. تے حضرت ابراہیم نے کہاڑا پھڑیا ایک پاسوں لگ گئے نا کہ دا سر لا دیتا کہ دی باں لا دیتی کہ دی لت لا دیتی. تے جڑا کہاڑا سی نا سب تو وڈا انہاں دا سرپنچ او دے موڈے تے رکھ دیتا. یہ پتہ لگے بھی سملیاں نہیں توڑیاں نے بول دے نہیں. حضرت ابراہیم علیہ السلام نے بتاں دے وارے چ وڑ کے بتاں دی جئی دی تئی پھیر دیتی. کسے دا لت کوئی نہیں کسے دا سر کوئی نہیں کسے دی بازو کوئی نہیں. تے حضرت ابراہیم علیہ السلام نے کہاڑا جڑا وڈا سی سرپنچ دے موڈے تے رکھیا. تے جدوں قوم آوندی ہے واپس تے آن کے کی آندے نے قالوا من فعل ھذا بآلہتنا انہو لمن الظالمین. اے ساڈے الہاں دے نال کنے کیتا ہے وہ نیر کنے ماریا ہے ظلم کنے کیتا ہے ساڈے پر الہاں تے مشکل کشاواں دے نال. وچوں ہی بول کے آندے نے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. اب پتہ وہ سنیا نہیں جو ابراہیم دا کم لگدا ہے. تھانوں پتہ ہے بھابی ایک پوری بستی چ ہوئے تو مشہور بہتا ہوندا ہے. پنڈ پورے چ ایک بھابی ہوئے نا سارے پتہ ہوندا وہ بھابیاں دا گھر. ہن مواحد تو ایک ہی سی نا بول دے نہیں تو ایک وقت وہ سی بھابی نو لوگ بڑا میوب سمجھتے سے. میرے استاد فوت ہو گئے نا حضرت پروفیسر حاجی اکرم نسیم ججا صاحب انہوں نے تفہیم توحید کتاب لکھی ہے تے بڑے ماہر سن ماشاءاللہ شاعر بھی بڑے سن. میں اکثر انہوں نے شعر پڑھیا کرنا جڑے اگے شعر پڑھے نے نا یہ بھی انہوں نے ہی. اللہ انہوں دی قبر نو جنت دی کیاری بنائے کرور کرور تے جنت دے. وہ آندے نے ایک پنڈ اعلان ہو گیا بھی حضرات ایک ضروری اعلان سنو جنہیں وابی ویکھنا آئی ہو. سارا پنڈ کٹھا ہو گیا. کوئی ایک مائی اتھے ہاتھ رکھا اترے آندے وابی آیا بھی بیچارہ بندہ ہی لگتا ہے. مشہور سی نا جیڑی مسجد سے نماز پڑھنی انہوں نے کہا مسجد بھی نال تو ہو گئے جاؤ. یہ وقت سی الحمدللہ ان تے کوئی بستی ایسی نہیں پنڈ ایسا نہیں جتھے ایک حدیث نہ ہوئے. اللہ نو منن والا ایک نہ ہوئے ہر پنڈ چ الحمدللہ مسجد. یہ اللہ دے قرآن دا کمال ہے ساڈا کمال کوئی نہیں. کہنے لگے یارو ابراہیم علیہ السلام دا نہیں جے سنیا. حضرت ابراہیم علیہ السلام دا نام لیں او جوان ایک ابراہیم او جوان جا منڈا ایک کام ہو دا ہی لگتا ہے. قالوا فاتوا به على اعین الناس لعلهم یشہدون. بابل شہر ہے تے میلہ لگا ہے تے پوری دنیا کٹھی ہوئی ہے. حضرت ابراہیم علیہ السلام نو لے آندے نے سارے لوکاں دے سامنے پھڑ کے پوری دنیا کٹھی ہوئی ہے. میرے ابراہیم درمیان چ کھلو گئے تے قوم کی آندھی ہے قالوا انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم. او ابراہیم ساڈے الہاں نو اے تو کیتا ہے جو کچھ کیتا ہے کیا تو کیتا ہے. تے حضرت ابراہیم آندے نے قال بل فعلہ کبیرہم. اج دے موڈے تے کہاڑا ہے اینو پوچھو منو کی پوچھتے یہ کام ہونا یہ پوچھو ھذا فسألوہم ان کانوا ینطقون. اگر بول دے تے انہاں پوچھو. فرجعوا الى انفسهم فقالوا انکم انتم الظالمون ثم نکسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون قال افتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم
حضرت ابراہیم علیہ السلام آندے نے انہاں نو پوچھو، ساری قوم جڑی ہے سر جھکا لیندی ہے تے آندے نے ابراہیم تو جاننا ہے اے بول دے ہی نہیں، اللہ تو جاننا ہے، لقد علمت ما هؤلاء ينطقون، تو جاننا ہے اے بول دے نہیں۔ تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے جے بول دے نہیں، قال افتعبدون من دون اللہ، پھر انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ انہاں نو پوچھو انہاں نے ایک کام کنے کیتا ہے؟ تے اگوں آندے نے بڑے بھلے مانس نے بول دے ہی نہیں، بول دے بھلے مانس، اللہ اے بول دے نہیں، اے بڑے پلے مانس نے اے نہیں بول دے۔ اللہ اکبر فرمایا انہاں دی پھر پوجا کیوں کر دے ہو، عبادت کیوں کر دے ہو؟ ما لا ینفعکم شیئا ولا یضرکم، جے تھانو نفع بھی نہیں دے سکدے اے تھانو نقصان بھی نہیں دے سکدے، افل لکم افسوس ہے تھوڑے تے، وَلِمَ تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، پھر تسی انہاں دی اللہ تو علاوہ عبادت کیوں کر دے ہو؟ افلا تاکلون، کیا تسی عقل نہیں کرتے؟ اللہ اللہ، جدو بندہ لا جواب ہوتا ہے نا، دلائل دی دنیا سے بے بس ہو جاتا ہے، پھر وہ ظلم تے اتر ہوتا ہے۔ کدے تے اتر ہوتا ہے؟ بولیے بولیے، ظلم تے اتر ہوتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام انہاں نے ہن کی کیتا ہے؟ آندے نے اس طرح کرو، قالوا لبنوا لہو بنیانا فالقوہ فی الجحیم، ہن ایک نا چیخا تیار کرو، ایک عمارت بناؤ، جدو بے بس ہو گئے نا عمارت بناؤ۔ ہن انہاں چیخا بنائی 80 ہاتھ لمبی تے 40 ہاتھ چوڑی، 40 ہاتھ چوڑی، مسلسل او دے اندر لکڑیاں سٹنیاں شروع کی تھی۔ اے قرآن کہہ رہے ہیں انہوں کرنا کی ہے؟ قالوا حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین، اس طرح کرو انہوں جلا دیو تے اپنے علاوہ دی مدد کرو، نالے الہ تے نالے مدد کرو۔ دیکھو نا دنیا ایسے رب بھی ہے جنہاں دی آپ کو مدد کرنی پئی۔ آسا کیا ہو، حضرت علی حجویری رحمت اللہ علیہ، اللہ دے ولی نے، بزرگ نے، یہ داتا نہیں، انہوں نے کہا نہیں داتا ہی ہے۔ میں کہا یار دیاں 2 بیویاں سن انہاں دی تے اپنی اولاد نہیں سی، کہنے لگے تھانو عقل نہیں بھابیو، دیندہ ہی ہوئے جی اپنی اولاد نہ ہو، دیندہ ہی ہوئے جی اپنی اولاد نہ، جی اپنی نہیں وہ دے سکتے؟ بولیے وہ بولو تو صحیح یار کی ہوئے۔ میں کیا داتا دا مانا دین والے، دین والا عرش تے لین والے فرش تے، انہاں نے دین والا وچ لمحہ پایا، لین والے اتے چڑھے نے، قوم دی مت نہیں ماری۔ سارے جگ دا داتا کلا اے، او دا ڈیرا عرش معلا اے۔ بولو کتھے وے، بولو بولو، سارے جگ دا داتا کلا اے، او دا ڈیرا عرش معلا اے، جنہ پھڑ لیا اس دا پلا اے، او لگ گئے پار کنارے نے۔ تے گل بڑی باکمال جے، او دا جاری لنگر کھانا اے، انہوں کھاندا کل زمانہ اے، او دا شان بڑا شہانہ اے، او دے درد منگتے سارے نے۔
سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے گل بڑی با کمال ہے اور رب العالمین پوری کائنات نو دین والا انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نسدے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو باہر دنگ رہن اکلاں گوہاں سپ سانیاں زمین لب لئی کھڈاں چ رہائشی تسکین لب لئی کھڈاں چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کیدا سکھاں نال جیندے نے سنو ایک ہور وی مثال سونےو دساں اللہ پاک دا کمال سونےو لکڑاں چ کون تے سیوک چل دی لکڑاں تے کون تے سیوک پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لاؤ کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لاؤ لومڑاں تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نت کھاندے یارو رج روٹیاں پوری کائنات رو دین والا کون حضرت ابراہیم علیہ السلام دے بارے چ کہن لگے ہن اس طرح کرو ایک چیخا تیار کرو او دے اندر سٹ دیو 40 ہاتھ چوڑی 80 ہاتھ لمبی چیخا تیار کیتی گئی حیزن نامی ایک آدمی ہے نام کی نام ہے حیزن جنہیں منجنیق تیار کیتی منجنیق جنہیں تیار کیتی اج نو کرین آندے ہو اج کل کرین آندے او دے اوتے بٹھایا جاندا ہے کیونکہ وہ ایڈی وڈی چیخا سی محدثی نے لکھا جڑا پرندہ اتوں دی جاندا ہی روسٹ ہو کے وچ ڈگ پیندا سی آخر 40 دن تک وہ لکڑیاں پیندیاں جدی کوئی حاجت پوری نہیں ہوندی وہ لکڑیاں دا گٹھا وچ لیا کے سٹ دیندا سی یا میری حاجت پوری ہو جائے ابراہیم ساڑن واسطے سارا جہان کٹھا ہے سالنا ہے نمرود چاہتا ہے میں جلانا ہے مبود چاہتا ہے میں لو بھی نہیں سرن دینا نمرود بیٹھا ہے اونچی جگہ تھے دور منجنیق سے حضرت ابراہیم علیہ السلام نو بٹھایا جاندا ہے تے جدوں بٹھا کے حضرت ابراہیم علیہ السلام نو جوڑیا گیا ہے رسیاں دے نال بنیا گیا ہے تے گل بڑی با کمال بیٹھے نا تے پتہ کہ بہ کے کی وچ آندے نے آندے نے لا الہ الا انت سبحانک رب العالمین اللہ عقیدہ خلیل والا دے دے اوے ایس کتاب دے اتارن والے دی قسمیں اگر تیرا میرا عقیدہ ابراہیم والا نہ ہویا پوری کائنات دے اونٹ ذبح کر دے بکرے چھترے ذبح کر دے اگر تیرے عقیدے چ شرک دی ملاوٹ ہے قربانی دا تینو اللہ دی عدالت چو اجر مچھر تے پر تے برابر بھی نہیں لبنا قربانی دین تو پہلے عقیدہ خلیل والا بنا پھر تینوں قربانی چھوٹی بھی کرے گا پھر ویکھ لے کی آندے نے لا الہ نہیں الہ الا انتا مگر تو ہی ہے سبحانک اللہ تو پاک ہے اللہ تو شرک تو پاک ہے اللہ تو ہر قسم دی ملاوٹ تو پاک ہے ہر نقوص تو پاک ہے ہر عیب تو پاک ہے رب العالمین لک الحمد و لک الملک اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے لک الحمد لک الملک ساریاں بادشاہیاں تیرے واسطے نے لا شریک لک اللہ تیرا کوئی شریک نہیں اے الفاظ خلیل دے نے یہ الفاظاں تو میں جگ وار دیاں تے حق پھر بھی ادا نہیں ہوتا تے نال کی آندے نے اللہ اللہ الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا تے کی آندے نے سارے لوکاں دے سامنے لشکر دے سامنے جمع کیتے ہوئے لشکر دے سامنے لے آندا جاندا ہے تے آندے نے وقالو حسبنا اللہ و نعم الوکیل قبراں دے پجاریوں قبراں دے درباریوں
اپنے ذہن کی تختی تے میرے خلیل دا وظیفہ لکھ لے. ویکھ لے پوری کائنات دشمن ہے، عرش تے رب کلا ہے، زمین تے او دا خلیل کلا ہے، تے آندے نے قالو حسبنا اللہ. فرشتہ ہوندا بارش والا، آندا ابراہیم جی جبریل کول نے، ابراہیم جی اگر آندے ہو تو میں بارش پا دیاں. تے نبی خلیل آندے نے تیری لوڑ نہیں، تیری لوڑ نہیں. ہائے ہائے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے فرشتہ آندا رہا ہے لیکن ایک کوئی گل ہے حسبنا اللہ. دکھیو لچارو کاروبارا چ پھسیو، مقروضو بے اولادو گھریلو پریشانیاں چ مبتلا میری ماں بہنوں بیٹھیو، اپنی زبان دا ورد بنا لیا حسبنا اللہ ونعم الوکیل فانقلبوا بنعمت من اللہ وفضل لم یمسسہم سوء. اللہ فرماندے نے جدوں حضرت ابراہیم نے حسبنا اللہ ونعم الوکیل، اور زمین دی دھرتی تے پہلے ابراہیم نے جنہاں نے حسبنا اللہ ونعم الوکیل کیا، اس تو پہلے کسی نے کیا ہی نہیں. اللہ اللہ. تے ہن ہویا کی آ؟ اللہ نے کیا سارے پرندے ہو سن لو، اپنی چنجاں چ پانی پا لو تے ابراہیم دی چیخا تے پا دے. ادھروں حسبنا اللہ دا وظیفہ ہے، سارے کہن ڈے نے، سارے ہی آندے نے پے حضرت ابراہیم نے سڑ جانا ہے، حضرت ابراہیم نے بچنا نہیں، حضرت ابراہیم نے سڑ جانا ہے. نمرود نے چاہتا ہے کہ سڑ جائے، مبعوث چاہتا ہے میں انہوں سڑن نہیں دینا. تے نمرود دی جڑی بیٹی ہے وہ کول بیٹھی کہندی ہے ایویں بابل کوڑے میرے کوڑا شور مچایا. اے نمرود دی بیٹی کہہ رہی ہے ایویں بابل کوڑے میرے کوڑا شور مچایا. سچا رب خلیل اللہ دا جنہیں اگنو باغ بہار بنایا. پوچھیا گیا خلیل جی اگ سی؟ فرمایا اتو اتو اگ سی، وچوں وچوں رب دا فضل سی. اتو اتو اگ سی، وچوں فضل رب سی. قلنا یا نار کونی، اے اگے ٹھنڈی ہو جا. اگ دی فطرت تے ساڑنا ہے نا، لیکن ساڑیا اوہ رسیاں ہی سڑیاں نے. نبی ابراہیم دا لوم ہی نہیں سڑیا، وہ رسیاں جنہ بنیا سی نا وہی سڑیاں نے. اینو آندے جے رب پانی دی فطرت ڈوبنا ہے، یونس نو ڈوبیا. چھری دی فطرت کٹنا ہے، چھری نے کٹیا. وہ بولو تے صحیح یار، جتھے قدرت آندی ہے اتھے فطرت ناکام ہو جاندی ہے. قلنا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم. ہائے ہائے ہائے. اب ویکھ لے نا، رب نے اپنی قدرت دے منظر نہیں وکھائے جدو آقا معراج تو واپس آئے. دس بھائی اقصا دے دروازے کنے نے، کھڑکیاں کنیاں نے، روشن دان کنے؟ اللہ میں تو گن کے نہیں آیا. فرمایا میرے جبریل پوری اقصا ہی میرے نبی دے سامنے رکھ دے ہیں. یہ پوچھ دے دان تو نبی دس دا جائے، بولتے نہیں. اللہ نے رکھی نہیں، وہ بولو تو صحیح. سلیمان دا تخت رب نے منگوایا نہیں. حضرت ابراہیم علیہ السلام اگلے جمعے بیان کرانگا اسماعیل دے واقعہ. حضرت ابراہیم جدو حاجرہ نو لے کے جا رہے ہیں، بادشاہ وقت نے حضرت اما جی سارا نو ہاتھ پان دی کوئی، رب نے اس محل دیاں دیواراں بھی شیشہ بنا دیتیاں. میرے خلیل نماز پڑھی جا، سامنے ویکھی جا. یہ اللہ دی قدرت ہے. ایک چڑی لے آ کے پانی پا رہی ہے تے توتا ایک پرا بیٹھا سی. توتے ویکھے جی کہ نہیں؟ آ رہی پگاں لے، جدی اکھ خراب ہوئے ہری پٹی بند ہے، جدا دماغ خراب ہوئے ہری پگ بند. بول دے نہیں. وہ آندا ہے چڑیے اے کی کرن ڈئی ہیں تیری نکے نکے پانی نہ آگ چیخا بجنی ہے والا.
हर चीज़ ने पानी पाया तो जी छपकली है इन्हें फूका मारिया नबी पाक ने फरमाया जिथे इनू वेखो इनू मारो अम्मा जी आयशा ने एक बर्छी रखी सी इनू मारन वास्ते पहली जरब च मरेगी 100 नेकी थोड़े नामा माल च लिखी जाएगी दूजी जरब च मरेगी 50 नेकियां लिखियां जाएगियां आ छपकली कोड़ किरली जिन्हों आंदे हो इनू मारिया करो ये इब्राहिम की चीखा नू फूका मारदी सी तोता हस के चिड़ी नू कहन लगा नी चिड़िए की ये खेखन जगा रही है मैं देख रहा वा आमदी जामदी नू कदी आ रही है कदी जा रही है ये बलदियां लाटां दस किवें बुझावेंगी बूंद बूंद पानी तू पा रही है होके पगलीए जात दी कोड़ किरली जफे नाल छतीरां दे पा रही है चिड़ी आखिया तोतिया अकल दिया अन्या वे मैं कोई बलदी चीखा बुझा रही हाँ ओदा काम में नार गुलजार करना मैं ते यार दी यारी नभा रही हाँ ओदा काम में नार गुलजार करना मैं ते यार दी यारी नभा रही हाँ वे तोतिया तेरे वांग चबलट नहीं मैं वे तोतिया तेरे वांग खच नहीं मैं घर अपना फर्ज अदा रही हाँ इब्राहिम दे दर्दियां विच उल्फत नावा अपना मैं लिखा रही हाँ व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।